اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پارہ 17واں۔ آیت نمبر 1۔ لوکاں لئی اوہناں دے حساب دا ویلا نیڑے اپڑ آیا، پر اوہناں سستی وچ پے کے حکم تے چلن ولوں منہ موڑیا ہویا ہے۔ اوہناں دے کول اوہناں دے پالن والے ولوں جدوں وی کوئی ہدایت آندی ہے، تاں اوہ اوہنوں ایویں لاپرواہی نال سندے نیں جیویں اوہ کھیڈاں کرن وچ لگے ہوئے ہون۔ اوہناں دے دل بھل وچ پئے ہوئے نیں تے ایہہ ظلم کرن والے لوک تہاڈے خلاف ہولی ہولی اک دوجے نال کناں وچ گلاں کردے نیں بھئی ایہہ تاں نرا تہاڈے ہی ورگا بندہ اے۔ کی فیر وی تسیں ایہدے جادو دے کول جاندے ہو، جدوں بھئی تسیں ویہندے پئے ہو؟ چوتھی آیت مبارکہ چ فرمایا، نبی معظم صلی اللہ علیہ وسلم نے آکھیا بھئی میرا پالن والا آسماناں تے زمین وچ آکھی جاون والی ہر گل نوں جاندا اے تے اوہ چنگا سنن والا تے چنگا جانن والا اے۔ صدق اللہ مولانا العظیم۔